نانے دا بھرا دا میڈا تھک پئی یا جلے اپنا بوسا دے کے ہٹیے شبیرہ دے کیوں چمی اما جہاں اے لفظ میں استادی المکرمہ درہ دے ان شبیرہ دے اکتی ذرا چادر ہٹا ذرا گسنیا تو کپڑے ہٹا میں کو ساری جمن دے میں کو آتی جمن دے سن دا بھائی ہاتھ جمنس بس آخری لفظ سار جمنس بھرا گھوڑے دی زینت ٹورے نے چند قدمہ تے گئے وقت واللہ ہکو لفظ آکھی بنیا بین کو آدھے کالا لباس گھننا کپڑا گھننا یہ علی دی دی میں ٹکڑے کی تنس پاڑ کے آدھے مستورائیں بن گھنو تو سا بازار ونجنے تو اجا چادرہ لائے وزاؤ تو سا بین پلھانے اٹھے دے بازو تو سا بازار گھوڑے دی دینچ پہلا خیمہ دوجا خیمہ تریجا خیمہ چوتھے تے گھوڑا رک گئے عمر ابن سعد دے بھیڑی دے اولے نگن میرا آقا دے گھوڑا پوتر میرے موین طاقتوں پئیاں گھوڑے ہڑک ماری تلے دیکھ ڈٹھے سی تا ایک چھوٹی